السلام علیکم۔ میں تہاڈا ویر ذوالفقار جٹ تے تسی دیکھ رہے ہو گل ویلے۔ موسم بڑا طوفانی ہے، اخیر بارش ہو رہی ہے اسلام آباد دے وچ ایس ٹائم، یعنی بجلی کڑک رہی ہے اور ہائی لیول دی بہت تیز بارش ہو رہی۔ ہن ایہہ نہیں پتا کہ رب نوں رحم آیا یا رب نوں غصہ آیا، کیونکہ جیہڑیاں حرکتاں اسی شروع کیتیاں نیں، خاص طور تے انڈیا نے کل جیہڑا اوہنے حرکت کیتی ہے کہ ساڈے سویلین آبادی دے اوپر سمجھ لو کہ اوہناں نے اٹیک کیتا ہے۔ مودی صاحب نوں بڑی دیر دا جیہڑا ہے نا جنگی جنون اوہناں دے ذہن تے سوار ہے۔ اچھا، میں جیہڑا تھوڑا بہت بطور طالب علم سمجھ رہیا نا، بیسیکلی پاور the game ہے ساری۔ ہر ملک چاہندا کہ میری پاور ہوئے اور میں اوپر آواں۔ اچھا، کسے زمانے دے وچ جناب امریکہ بہادر جیہڑا سی نا، اوہ، اچھا، امریکہ بہادر دی کہانی ایہہ وے کہ اوہ ویلے دے نال اپنے رنگ بدلدا ہے، ویلے دے حساب نال اوہ اپنے پتے چلدا ہے، کدے اوہ کسے نوں استعمال کردا ہے، کدے کسے نوں استعمال کردا ہے۔ اور میرا خیال ہے کہ ہن شاید انڈیا صاحب دی واری استعمال ہون دی، مودی صاحب۔ لیکن میں کہواں گا کہ مودی امریکہ نہیں، انڈیا امریکہ نہیں بن سکدا یا امریکہ نہیں ہے۔ ایہنوں تھوڑا جیہا سوچنا پئے گا کہ اسی کیہڑیاں حرکتاں شروع کر دتیاں۔ ٹھیک ہے، اگر تہانوں کوئی تھوڑی بہتی ہلا شیری وی ملی ہے کسے پاسوں، تے اگے وی کوئی ایویں ویہلے نہیں بیٹھے، ایہہ وی بھائی پورے تیاری چ بیٹھے آ۔ مودی صاحب دا جیہڑا مائنڈ سیٹ ہے، اوہ ایہہ وے کہ اوہ کسے وی طریقے دے نال ایشیا دے وچ جیہڑا نا ڈومینیٹ کرے۔ اچھا، اور امریکہ دا ذہن ایہہ وے کہ چائنا نوں کاؤنٹر کرن واسطے، کیونکہ پاکستان دا تو استعمال کر نہیں سکدا، لہذا اوہ انڈیا نوں کسے نہ کسے طریقے نال انگیج کر کے، پہلاں اوہناں افغانستان دے وچ جنگ رکھی تاکہ خطہ جیہڑا ہے ڈی سٹیبلائز ہوئے تے اس توں بعد دے وچ ایہہ وے کہ اوہناں دے جیہڑے مفادات نیں پورے ہوندے رہن۔ پہلاں روس دے خلاف اک گیم پائی رکھی، فیر چائنا دے خلاف۔ یعنی اوہدی کوشش رہی ہے کہ خطے دے وچ کچھ نہ کچھ ٹھاہ پھاہ لگی رہے۔ ہن جناب مودی صاحب شاید اوہدا ہتھیار بننا چاہ رہے نیں۔ بہرکیف، مودی صاحب نوں ایہہ صرف چھوٹا جیہا میسج ایہہ وے کہ بھا جی گل ایہہ وے، تسی امریکہ نہیں، 1.5 ارب دی تہاڈی آبادی ہے تے کھان پین نوں ایہہ کچھ دناں چ تہانوں کچھ لبھا تے جے کھان نوں کچھ لبھ گیا نا تے ایہنوں پچانا، ایہنوں ہنڈانا وی سکھو۔ مودی دی مثال اس گدڑ ورگی ہے۔ جو کوئی گدڑ سی نا، تے کوئی چار دیہاڑے جناب شیر دے نال جنگل چ رہیا تے اوہنے اوہ حرکتاں شیر والیاں دیکھیاں کہ شیر جدوں شکار کردا ہے، اوہدی اکھ وی لال ہوندی ہے تے اوہدی پوچھل وی کھڑی ہو جاندی ہے۔ اوہ جناب ہویا ایہہ کہ کچھ عرصے بعد اپنے قبیلے چ آیا، گدڑاں دے وچ، اوہناں نوں کہندا، تہانوں کسے قسم دا وی کوئی پریشانی نہیں ہون لگی، میں ہن آ گیا۔ اوہناں کہیا، یار گل ایہہ وے کہ اسی تے بھکھاں مارے آں، ایہہ سامنے جٹ دا کھیت ہے دھوانیاں دا، تے ساڈا بڑا دل کردا کہ اسی دھوانے کھائیے۔ اوہنے چار چفیرے واڑ لائی ہے تے جتھے کوئی تھوڑی جیہی راہ ہے وے، اوتھے اوہ منجی ڈاہ کے بیٹھا، ڈانگ اوہنے کول رکھی۔ اسی تے یار بھکھاں نال مر گئے، چل چنگا ہو گیا توں آ گیا۔ اوہنے کہیا، کوئی گل ہی نہیں، کل آپاں چلاں گے۔ اوہنے کہیا، ٹھیک ہے۔ اوہ جناب گدڑ صاحب جیہڑے نیں اپنے قبیلے سمیت ٹر گئے اوتھے۔ اوہنے کہیا، بس تسی اک کم کرنا ہے، تسی مینوں ایہہ دسنا ہے، جدوں میری اکھ لال ہو جائے تے میری پوچھل کھڑی ہو جائے نا، اس ٹائم تسی دس دینا، میں اٹیک کر دینا۔ اوہنے کہیا، ٹھیک۔ لو جناب، گل ایہہ وے کہ اوہ اگلے دیہاڑے اوتھے چلے گئے۔ جٹ صاحب وی منجی ڈاہ کے بیٹھے ہن، جنی کو جگہ ویہلی سی، ڈانگ اوہدے ہتھ سی۔ تھوڑی دیر انتظار کیتا اوہ گدڑاں نے۔ اوہ گدڑ سی، اوہدی اکھ کتھے لال ہونی سی؟ اوہناں کہیا، یار بھکھ لگی ہے، ایہنوں کہہ دیو۔ اوہنے کہیا، تیری اکھ وی لال ہے، تیری دم وی کھڑی۔ لو جی، گدڑ صاحب نے حملہ کیتا۔ جیسے ہی اوہ وڑن لگا، جٹ نے اگوں رکھ کے اوہدے چواڑی ماری۔ مار مار کے اوہدی دمبی کٹ کٹ کے اوہدا پچھواڑا لال کر۔ گدڑ ہوری پاسے سیک دے پچھاں نوں آئے۔ تے آ کے کہندے نیں، یار گل بھلا کی ہے؟ تسی میرے نال زیادتی کیتی۔ اوہناں کہیا، جی اوہ کی ہویا؟ اوہناں کہیا، گل ایہہ وے کہ ہالاں نہ میری اکھ لال ہوئی سی تے نہ میری پوچھل کھڑی ہوئی سی۔ سو کہانی ایہہ وے کہ مودی صاحب نوں وی ایس ٹائم جیہڑا ہے نا، ایہہ اکھ لال تے پوچھل کھڑی کرن دا مشورہ جیہڑے دے رہے نیں نا، ایہہ اوہناں the media. اوہناں نوں ایسی جنگ آئی ہے، ایسی جنگ آئی ہے کہ جناب اوہناں نے ات چکی۔ اوہ زنانیاں دا وس نہیں چل رہیا، اوہ ٹی وی پاڑ کے باہر آ جان۔ ٹھیک، مطلب یار بیہودگی ہے۔ میں کہنا کہ اگر پڑھ لکھ کے وی تہاڈے وچ انٹلیکچوئلزم ایہہ وے، مطلب تہاڈی ذہانت the level ایہہ وے، تے ڈب مرن دا مقام۔ دوسری گل میں اپنے پاکستان واسطے کہواں گا کہ دیکھو، گل ایہہ وے کہ جے اگر اوہناں دے میڈیا نے چک چکا کے اس گدڑ نوں شیر بنان دا سوچ ہی لیا نا، تے تہاڈی بڑی مہربانی۔ سپیشلی میں اپنی فورسز نوں کہواں گا کہ تہاڈی بڑی مہربانی، اوہنوں گدڑ دی اوقات چ ہی رکھیو۔ جے کتے غلطی نال اوہ منجی کراس کر گیا، جے اوہ لمٹ کراس کر گیا، تے اوہنوں ایہہ بھلیکھا یقین دے وچ اوہدا بدل جانا کہ نہیں جناب، میں تے شیر ہی ہاں۔ پر اوہنوں گدڑ ہی رہن دیو، شیر نہ بنن۔ سو اج دی گل ویلے دی، ایہہ جنگ کسے وی مسئلے دا حل نہیں۔ میں فیر بار بار کہواں گا کہ بھائی، ادھی دنیا مک جانی اگر ایہہ جنگ واقعی چھڑ گئی۔ سو ہالاں وی ویلا ہے، اپنے اپنے غلبیاں جھاتی مارو، جو بہتر ہو سکدا ہے اوہنوں کرو، جنگ نہ کرو۔ تے پاک آرمی واسطے سپیشلی جیہڑا مطلب ٹھیک ہے، ساڈے آپس دے وچ جو وی انٹرنل معاملات ہون، لیکن قومی سلامتی دے حوالے نال، خودداری دے حوالے نال، خود مختاری دے حوالے نال، غیرت دے حوالے نال اسی سب اک ہاں۔ تے اوہناں نوں ایسا منہ توڑ جواب چاہیدا ہے جیہڑا اوہناں نے حرکت کیتی ہے، تاں جے کل نوں اوہ گدڑ ایہہ لازمی سوچے کہ میری نہ تے اکھ لال ہوئی ہے تے نہ میری پوچھل کھڑی۔ دنیا دے جس کونے تے وی ہو، ہسدے رہو، وسدے رہو۔ اپنے جٹ ویر نوں اجازت دیو۔ رب راکھا۔